لو ہاں جی، اج اسی ویڈیو دا آغاز کیتا ہے بٹ صاحب توں، تے میں کہیا وی جانا اج انہاں توں ہی آغاز کریے۔ سویرے سویرے جمعہ پڑھن چلے آں۔ لو جی، اج جیہڑا بٹ صاحب توں اج آغاز ہویا، تہانوں دکھایا ہے۔ تے پہلاں ویڈیو دا آغاز کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوگے۔ اج ماشاءاللہ جمعے دا بابرکت دن ہے ماشاءاللہ، تے جمعہ پڑھن جا رہے آں۔ تک لو تیاری کر لئی جمعے دی اساں، تے جمعہ پورے بھاراں نال اسی پڑھن جا رہے آں الحمدللہ۔ تے جیہڑا جے میں بٹ صاحب نوں وچ لئیے، بٹ صاحب آ رہے سن تے میں کہیا چلو انہاں توں اج سٹارٹنگ لویے۔ تے سرکار مسجد پہنچ آئے جے، فیضان مدینہ۔ کے چیز ہے؟ لو جی، اک بندہ لبھ گیا، اینوں پتہ نہیں کے کم ہے۔ تے دیکھنے آں وی کے کہندا وا سانوں۔ جیا۔ چھاپ دینے آں، چھاپ۔ ایہہ کے کرنی جے؟ ایہہ کے کرنی جے؟ لوو نا کنے دی ہے؟ لوو نا کہ ہن کس دکان ہی بند ہے اج۔ نہیں کہ باپ نہیں پتہ لگے نا۔ لاؤ تے سہی نا۔ تے دکان توں بند نہ لے سکدے ساڈے ماڑے بندیاں کولوں۔ نہیں۔ جی، کی حال ہے جی؟ لو ہاں جی، جمعہ پڑھن چلا ہاں تے بھائی ہونی تک لو سویرے سویرے مل گئے نے۔ تے اج جمعہ وا تے اج چھٹی ہے۔ تے آہدن جی ایتھے جیہڑا نا کوئی ورک کرو تے اسی تہاڈا بزنس ہی A1 ہے، فیر کی کریے؟ اللہ دے اسی توڑ آ گئے تہانوں شاپ تے۔ اللہ اکبر، تہاڈیاں محبتاں جناب، پیار ہے۔ تے باقی جیہڑا جے اسی جمعہ پڑھ لئیے تے نال ہی انہاں نال کوئی ڈیل کر لئیے تے فیر تہانوں انشاءاللہ تعالیٰ اج اک سرپرائز دینا۔ دیکھ لو ساڈے چاہنے والے نہار کتنی کتنی دور تے بیٹھے ہن۔ تے باقی تہانوں میں نا جمعے توں بعد ڈیٹیل دسنا، فیر ٹائم زیادہ ہو جائے گا۔ ایہہ بھائی ہن دیکھ لو، انہاں نوں اسی فارغ کر لئیے سویرے سویرے پہلاں۔ لو ہاں جی، اسی ہن مرکز داخل ہون لگے آں تے میں انہاں نوں آکھیا بھائی ہوناں نوں جمعہ تے پڑھ لین تے فیر تہاڈے نال ڈیل کرنے آں۔ تے باقی اک ہور وی بڑا ضروری کم ہے، اوہ تہانوں جمعے توں بعد دسنے آں انشاءاللہ تعالیٰ۔ اسی مرکز دے اندر آ چکے آں الحمدللہ۔ تے چیک کر لو تسی، بٹ صاحب پتہ نہیں کتھے غائب ہو گئے۔ تے اسی سرکار پہنچ آئے آں جمعہ ادا کرنے واسطے مسجد وچ۔ تے جمعہ ادا کر لویے تے فیر انشاءاللہ تعالیٰ باقی تہانوں اج دسنے آں ساڈے چاہنے آلیاں دے سرپرائز۔ ہاں جی۔ آپ کی ویڈیو دیکھ۔ فالو کیا ہوا ہے؟ دیکھو جی ماشاءاللہ، وچ آؤ، وچ آؤ۔ دیکھو ماشاءاللہ، ساڈے فین جتھے جانے آں سانوں لبھدے نے ماشاءاللہ۔ آپ ویڈیو دیکھتے ہو میری؟ جی، جی۔ لائک کرتے ہو؟ Thank you so much. دیکھ لیا ماشاءاللہ دوستو، تہاڈیاں محبتاں پیار۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ جی، ایہہ تک لو، مولوی وی سانوں ماشاءاللہ۔ سبسکرائب کرو نا چینل، سبسکرائب ساڈا، فیر پتہ لگدا، مزہ آندا۔ آہے، ٹھیک ہے جی، جمعہ ادا کر لئیے تے فیر تہانوں ملنے آں۔ A few moments later. لو جی، اسی آ گئے آں جمعہ پڑھ کے، جمعہ ادا ہو گیا الحمدللہ، گھر آ چکے آں۔ تے ہن جیہڑا نا اج اسی تہانوں دسنے آں کہ جیہڑا نا اج جیہڑا سانوں سرپرائز لبھیا نا، جیہڑا بابا جی کہ وی تہانوں دسیا کہ سانوں گفٹ لبھا ہے۔ مینوں ذرا روشنی کر لین دیو پہلاں، ویڈیو صحیح نظر آوے۔ دیکھ لو سانوں کتنے چاہنے والے، پیار محبت والے بندے نے بابا جی کہ وی جیہڑا ہے، ہن سانوں پتہ لگ گیا کہ وی اسی وائرل ہو گئے آں۔ اوہدی وجہ ایہہ ہے کہ اج دیکھو سانوں اک دوست بھرا نے گفٹ بھیجیا ہے۔ ایہہ گفٹ کیسا، تسی دیکھو گے، تسی خود پریشان ہو جاؤ گے کہ واقعی ایہہ جیہا گفٹ لبھا کسے نوں۔ تے ایہہ انہاں دیاں محبتاں جی، شکریہ، thank you very much again۔ تے انہاں ساریاں بھراواں دا، کیونکہ اوہ دے کے چلے گئے سن، اوہ وچ نہیں آ سکے۔ تے میں پر ویڈیو تساں بنانی ہے نا فیر۔ تے جناب عالی، انہاں سب دا شکریہ، thank you very much again. تے تہانوں ہن بلا تاخیر اسی دکھا دیویے کہ وی سانوں گفٹ کے لبھا ہے اور کس چیز the gift لبھا ہے۔ تے کیونکہ تسی سارے سسپنس وچ ہووو گے کہ آخر ساڈے فیناں نے سانوں کی گفٹ دتا ہے۔ تے تہانوں دکھانے آں، تھوڑا جیہا انتظار کرو تے اسی تہانوں بلا تاخیر دکھانے آں، موبائل پکڑانے آں سبحان نوں۔ A few moments later. لو جی، چیک کرو، اسی جمعہ پڑھ کے آ گئے آں تے بچے تک لو اوپر دھپ لوا رہے تے نال نال کھیڈ رہے نیں۔ تے ایہہ تکو ادھر وسیم صاحب وی بیٹھے جے، فیر فیضان عثمان وی بیٹھے جے تے دھپ لوا رہے نیں ڈاڈھی۔ تے اسی آکھیا وی پہلاں جیہڑا نا تہانوں سرپرائز دکھان توں پہلاں ایہہ تک لو، ایگ فوڈ بنایا ہے طوطیاں واسطے سپیشل VIP۔ ایہہ فوڈ دیکھ لو، کوئی وی کسے نوں نہیں دیندا۔ تے ایہدے چ بڑیاں ساریاں چیزاں نیں، شاید تہانوں نظر آ رہیاں ہون گیاں۔ ایہہ تکو، ایہہ ایہدے کم چیک کرو تسی۔ یہ کیا کر رہے ہو؟ یہ مرغا بن گیا ہے۔ ایہہ تاراں لگ وی سکدیاں نیں وچ۔ آہو۔ تے جیہڑا جے ایہناں دے کم دیکھو تسی، ایہناں نوں باہر کڈھاں، کیونکہ تار وچ کھلیاں، کئی وچ تاراں ایہناں لگ ہی جاون نیں۔ تے اسی ایہناں نوں پا کے تے فیر جیہڑا ساڈا سرپرائز گفٹ آیا ہے، فیر تہانوں انشاءاللہ اسی اوہ دکھانے آں۔ انتظار دیاں گھڑیاں ختم کرانے آں انشاءاللہ تعالیٰ۔ پہلاں اسی ایتھوں اپروں فارغ ہو لئیے تے فیر تہانوں دیکھنے آں کہ ساڈے چاہنے والے کیسے کیسے اور کتھے کتھے موجود ہن، سانوں تے پتہ ہی نہیں ہے جناب عالی۔ تے انشاءاللہ تہانوں دکھانا میں، تے فیر تہانوں ایہناں نوں طوطیاں نوں فوڈ توں بعد جانا تہانوں دکھانے آں انشاءاللہ تعالیٰ۔ پہلاں میں ایہناں نوں باہر کڈھاں۔ ایہہ تکو، فیضان لگ جائے گی، چھوڑ دو میرا بیٹا، چھوڑ دو، باہر نکلو، باہر نکلو، باہر نکلو۔ اوہ لگ جائے گی نا فیضان، یہ دیکھو لگ جائے گی۔ ایہہ تکو ایہناں دے کم چیک کرو تسی۔ اک ادھا مینوں دے دے تے اک ادھا مینوں دے دے۔ تے میں ایہناں نوں کڈھ کے ایہدے چوں باہر تے لے کے جاواں گا۔ اوہ تک بٹھا۔ ایہہ ککڑ ڈکساں تاں ہی صحیح ہوسی۔ او، پیچھے ہو جا، پیچھے ہو جا، بھاگ گیا ککڑ، بھاگ گیا۔ او رک جا، رک جا، او ککڑ بھاگ گیا۔ او تے ایہہ تاں ساڈے نال وی تیز آ ککڑ۔ تے لو جی، ککڑ میں ڈکنے دی کوشش بڑی کیتی ہے، پر اوہنے تے میریاں وی دوڑاں لوا چھوڑیاں۔ تے ٹھیک ہو گیا، میں جیہڑا جے ایہناں نوں دانہ شانہ پا لواں تے ایہہ تک بچیاں نوں جیہڑا تھلے لے جانا تے فیر تہانوں اسی اپنا سرپرائز گفٹ جیہڑا سانوں آیا دوستاں دی طرفوں، اوہ تہانوں دکھانے آں، تہانوں وی پتہ لگے گا اوہ کے چیز ہے۔ تسی بس تھوڑا جیہا انتظار کرو۔ لو ہاں جی، ہن اسی بلا تاخیر کیمرہ دے چھڑیا ہے اویس نوں، تے ہن اسی تہانوں دکھانے آں کہ سانوں جیہڑا نا کے گفٹ لبھا ہے، ساڈے فیناں نے کے گفٹ دتا ہے سانوں۔ اوہ دیکھو کتنا ایکسپینسو گفٹ ہے ایہہ، اوہناں دی مہربانی، thank you very much کہ وی اوہناں نے سانوں اس قابل سمجھیا، اوہناں نے اپنی محبت دا اظہار کیتا۔ اوہناں دیکھو سانوں ماشاءاللہ کتنا پیارا اور خوبصورت، اور سانوں جس چیز نال محبت ہے اوہناں نے سانوں اوہ گفٹ دتا ہے۔ میں نا جی کیا بات ہے جی، فیر اگین اک واری thank you اوہناں دا سو مچ۔ تے اج اسی سرکار تہانوں دکھانے آں کہ دیکھ لو، ہن سانوں پتہ لگ گیا اسی وائرل ہو گئے آں کہ لوک سانوں گفٹ دے رہے نیں، بڑے بڑے ودھیا اور قیمتی گفٹ۔ اوہدی وجہ ایہہ ہے، ہن انتظار نہ کرو تے آ جاؤ، تہانوں گفٹ دکھائیے جی، پنجرے سمیت، اوہ وی پنجرے سمیت اوہناں نے سانوں گفٹ دتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ چیک کرو جی، ایہہ چیک کرو، پچھے ہوو جی ذرا۔ ایہہ دیکھو جی، ساڈے چاہنے والیاں نے سانوں ماشاءاللہ یلو پیرٹ the baby gift کیتا ہے تے ایہہ اوہناں دی محبت ہے۔ دو دوست آئے سن شام نوں راتی تے جناب اوہ دے کے گئے جی، کہندے جی اسی تہاڈے واسطے تحفہ لیاندا ہے تے وی تسی برڈ رکھے نیں تے تسی برڈ نال لو کردے ہو تے برڈ لوور ہو تسی تے اسی تہاڈے فین ہاں، سبسکرائبر ہاں تے اسی تہاڈیاں ویڈیو دیکھنے آں تے اسی جیہڑا نا تہانوں اپنی محبت نال جیہڑا نا ایہہ پیرٹ گفٹ کرن آئے آں۔ تے میں نا جی کیا بات ہے، میں تے سن کے پریشان ہو گیا۔ تے سبحان اللہ جی، دیکھ لو کہ ہن مینوں پتہ لگ گیا کہ میں وائرل ہو گیا۔ تے ہن تہانوں بیبی دکھانے آں ماشاءاللہ۔ ایہہ دیکھ لو، پنجرے سمیت اوہ دے کے گئے نیں، باقی ایہہ کولیاں شولیاں فیر میں وچ لائیاں نیں وچ۔ تے اوہ آہدے ماردا شاردا کوئی نہیں، اجے بیبی ہے۔ میں کہیا چلو آ جاؤ، آ جاؤ بیبی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش، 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 آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ گیا بیبی۔ اوہو، میں کہیا تہانوں دوستاں نوں باہر کڈھ کے وی شوق کرائیے نا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش، شاباش، شاباش۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، ایہہ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ چیک کرو جی، ایہہ دے، ادھر آؤ بیبی۔ ماشاءاللہ، شوق کرو تسی تے دیکھ لو کہ ماشاءاللہ کیسی کیسی دنیا ساڈے نال محبت کردی ہے، ماموں پاکستانی نال۔ تے اگلے سانوں سرکار اپنا خوبصورت اور قیمتی برڈ سانوں گفٹ کر گئے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ تے ایہہ اوہناں دیاں محبتاں جی، پیار ہے دوستاں دا۔ ایہہ تک لو جی، تہاڈی امانت اور گفٹ جس نوں اساں دتا ہے، اسی ایہنوں کتنے پیار نال رکھیا۔ دیکھ لو، اسی ایہنوں سیب نال دانا شانا، جس طرح اسی اپنے دوئے پیرٹ نوں دینے آں، ایہنوں وی اونج ہی دے رہے آں، الحمدللہ۔ تے ماشاءاللہ جی، اگین اک وار thank you کہ تساں سانوں اس قابل سمجھیا۔ تے ماشاءاللہ جی مینوں بڑی خوشی ہوئی اے، یقین مان لو رات نوں جیہڑے دے کے گئے نا، میری خوشی دی انتہا نہیں سی۔ میں کہیا سانوں وی کسے گفٹ دتا اے، اوہ وی سبحان اللہ۔ تے چیک کرو بئی دتا وی فیر کتنا پیارا گفٹ اے، جیہڑا ساڈا شوق اے اور ساڈا جنون اے، اوہ چیز سانوں ملی اے ماشاءاللہ۔ تے اسی کوشش کراں گے ایہنوں انشاءاللہ، جس طرح اوہ ٹائم اے نا ساڈا برڈ رات دا، ایہنوں وی اسی ٹیم کریے اور ایہنوں جیہڑا نا اپنے بچیاں نال لا دیئے، ایہدا کوئی ناں رکھاں گے سوہنا جیہا۔ تسی وی کمنٹس وچ دسو سانوں کہ بئی اسی ایہدا کے ناں رکھیے۔ تے میں آہنا جی کیا بات اے، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت پیرٹ اے کہ کیا بات اے جی۔ چیک کرو، شوق کرو۔ اے بچہ پتہ نہیں ہن 4-5 مہینے دا کتنا اے، کوئی پتہ نہیں ہونا اے جی، اے بیبی اے جی۔ تے ماشاءاللہ بہت اچھا اے، اک ٹائم فیڈ وادن کردا وا۔ تے باقی اسی دیکھنے آں ایہنوں کوئی فیڈ شیڈ کراں گے انشاءاللہ۔ تے ویسے تے میں چیزاں دتیاں، سیب شیب، ایپل شیپل کھادا سی۔ تے دیکھ لو، تہانوں دسیا سی کہ سرپرائز دیاں گا گھر جا کے، تے تہانوں سرپرائز اساں دے چھوڑیا جناب۔ ہن تساں ایہہ نہیں کہہ سکدے کہ بئی جیہڑا اے ایہہ چیز ماڑی اے۔ زبان صحیح اے؟ واہ۔ تے لو جی کہ بئی جیہڑا ماشاءاللہ تسی سارے دوست بھرا کمنٹس کر کے دسو کہ بئی جیہڑا نا تہانوں ایہہ ساڈا گفٹ کیسا لگا، جیہڑا سانوں دوست دے کے گئے، تے انہاں the again thank you. تے انہاں دا نام وی لے دینے آں، آصف بھائی، قمر بھائی اور شہباز بھائی، thank you so مچ جناب تہاڈا۔ تے تساں سانوں اس قابل سمجھیا تے اوہ سرکار سانوں دے کے گئے گفٹ، ماشاءاللہ، thank you so مچ۔ ساڈی خوشی دی انتہا نہیں اے، یقین مان لو کہ سانوں ایہناں چیزاں نال بہت پیار اے تے اس نوں اسی واپس وچ رکھنے آں۔ تے جناب عالی، چلو مٹھو آ جاؤ، مٹھو، مٹھو آ جاؤ، آ جاؤ۔ ہنے پتہ نہیں، ایہدا ڈی این اے کراواں گے اسی، دیکھاں گے کہ بئی ایہہ نر اے، مادی اے، تے دیکھنے آں اس حساب نال کے کیتا جائے۔ اجے ایہدی پرورش کراں گے تے باقی جو اللہ کرے۔ کمنٹس کر کے دسنا اے مٹھو گفٹ کیسا اے ساڈا۔ ماشاءاللہ، چیک کرو، چیک کرو تسی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر بیٹھو مٹھو، ادھر بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، ماشاءاللہ۔ تے امید کرنا تہانوں ساڈی ایہہ اج دی ویڈیو پسند آئی ہوئے گی۔ ویڈیو پسند آئے، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، کمنٹس کرو اور دسو کہ بئی جیہڑا نا ساڈا پیرٹ کی اے اور ایہدا ناں کے رکھیے۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you.